رجب دی 22 تاریخ نو بالخصوص خواتین حضرت امام جعفر صادق رحمہ اللہ دے نام دے مٹی دے برتن لے کر کے انہاں وچ حلوہ وغیرہ یا کھانے دی کوئی چیز پا کے تقسیم کرتے ہیں اور عقیدہ یہ رکھتے ہیں کہ اس تو انہاں دے فیض اور برکات حاصل ہون گیاں، جبکہ اسلام اندر اس چیز کا کوئی تصور نہیں ہے۔ آخر وجہ کی یہ کچھ لوگ اس دن نو حضرت امام جعفر صادق رحمہ اللہ دی پیدائش دا دن سمجھتے ہیں، اور کچھ لوگ اس دن نو حضرت امام جعفر صادق رحمہ اللہ دی وفات دا دن سمجھتے ہیں، جبکہ دونوں ہی حقیقت تو بے خبر نے، لا علم نے اور لا شعوری بے علمی دی وجہ تو سنی سنائی گل دے پیچھے 22 رجب نو حضرت جعفر صادق رحمہ اللہ دے نام دے کونڈے پردے نے۔ انہاں دی تاریخ پیدائش دے متعلق تاریخ دی کتب نو اٹھائیے، اہل تشیع دی کتب نو اٹھائیے تو انہاں دی تاریخ پیدائش 17 ربیع الاول 83 ہجری انہاں دی تاریخ پیدائش، اور انہاں دی وفات 15 شوال 148 ہجری دی تقریباً 66 سال دی عمر اندر دنیا تو رخصت ہوئے، اور اپنے والد محترم حضرت باقر رحمہ اللہ اور دادا جان حضرت زین العابدین اور حضرت حسن رضی اللہ تعالی عنہم انہاں دے نال بقیع الغرقد المعروف جنت البقیع اندر دفن ہوئے۔ آخر حقیقت کیا ہے کہ لوگ اس دن نو خوشی دا دن منا رہے نے، رنگا رنگ دے کھانے پکا رہے نے، یہ دی حقیقت کیا ہے؟ تو میرے عزیزوں، میرے پیاروں، بڑی محبت نال اس حقیقت نو تسا باب دے سامنے میں رکھنا چاہنا۔ دشمنان صحابہ اکرام دی ہمیشہ تو ہی یہ چال اور سازش رہی ہے کہ کسے نہ کسے طرح اپنی دشمنی دا اظہار کر دینے۔ 22 رجب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دا دن ہے۔ پہلے خفیہ طور تے اپنے گھرانے اندر اس خوشی نو مناندے اور اس نو نام حضرت جعفر صادق رحمہ اللہ دے کونڈیاں دا دیتا جاندا ہے۔ پھر آہستہ آہستہ بڑی چابک دستی اور ہوشیاری دے نال انہاں نے اس رسم نو اہل سنت لوگاں اندر ایڈ کیتا، اور اہل سنت دے پولے پالے لوگ اس رسم نو لے کر کے صحابی رسول کاتب وحی عظیم جرنیل حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دی خوشی دے جشن اندر شریک ہو چکے ہیں۔ اور اہل تشیع رسائل اور جنتریاں نو دیکھیے، انہاں نے 22 رجب نو ہلاکت امیر معاویہ لکھیا ہے، ڈکلیئر کیتا ہے، اور مدرسہ المنتظر دی طرفوں پہلے ایک کیلنڈر شائع ہوندا جڑا 2 رنگ دا، سرخ رنگ تے بلیک کلر دا۔ سرخ جڑا کلر اے خوشی دے ایام، باقی دوسرے ایام تے کالا رنگ، اور اس کیلنڈر دے اندر 22 رجب نو خوشی دا دن یعنی سرخ رنگ کر کے نال مرگ معاویہ معاذ اللہ لکھیا ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ رجب 60 ہجری اندر اپنے خالق حقیقی نو جا ملے، لیکن آج دا مسلمان، میری گفتگو دا مقصد ہے کہ اساں صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی محبت دا دعویٰ کرنے یا نعرہ لگانے یا، لیکن اپنی کم علمی دی وجہ تو، بے شعوری دی وجہ تو، اپنی ندانی دی وجہ تو اساں صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی وفات والے دن اس جشن اندر خوشی اندر شریک ہو چکے ہیں، جدا مسلمان دے نال اہل سنت دے نال دور دا بھی تعلق نہیں ہے۔ اس صحابی رسول سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کاتب وحی نے محبوب پیغمبر علیہ السلام دے سسرالی رشتہ دار نے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ دے سکے بھائی نے انہاں دے واسطے پیغمبر علیہ السلام نے کئی موقع تے دعاواں بھی کیتیاں نے، جبکہ ساڈا ایمان ہے
اسا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تو لے کر کے ادنا تو ادنا صحابی دے بارے ساڈا عقیدہ اور ایمان ہے کہ صحابہ سارے دے سارے عادل نے، سکھا نے، سارے دے سارے اللہ دی جنت دے وارث نے، متقی نے، اللہ دے ولی نے۔ تو آئیے چند باتاں اختصار نال سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے بارے میں تسا باب دے سامنے رکھنا چاہنا کہ کتنے عظیم صحابی نے۔ اسا اپنی لا علمی دی وجہ تو، کم شعوری دی وجہ تو انہاں دی وفات والے دن خوشی منا رہے ہیں، جشن منا رہے ہیں۔ آئی اللہ تبارک و تعالی دا قرآن سنیے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے بارے اللہ تبارک و تعالی نے کی اعلان فرمایا ہے۔ ایک دفعہ میرے پیغمبر تے درود پڑھیے، بہار پیدا کیجئے جناب محمد، ذرا گج کے پڑھیے جناب محمد۔ ہن تو سردیاں چلیاں گئیاں، پسینہ آ رہا دھوپ نال ماشاءاللہ خون گرم ہے، ذرا محبت نہ پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ تبارک و تعالی نے اپنا قرآن مقدس نازل فرمایا۔ سورۃ توبہ تے 100 نمبر آیت اللہ فرما رہے ہیں والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرما رہے ہیں مہاجران دے وچوں تے انصار دے وچوں جڑے سبقت لے جان والے، جلدی کرن والے، واتبعوهم بإحسان، او لوگ جنہاں نے نیکی اندر ان صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی اتباع کی، پیروی کی، انہاں دے نقش قدم تے چلے۔ اللہ فرما رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ فرما رہے ہیں یہ لوگ نے جنہ تے اللہ راضی ہو گیا، یہ اللہ تے راضی ہو گئے، جنتاں دے وارث بن گئے، جنہ جنتاں باغات دے نیچے نہراں جاری ساری نے۔ آئے میں سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے بارے دو تین باتاں کراں۔ میرے محبوب پیغمبر دے صحابی اے عظیم جرنیل نے جنہ دے واسطے میرے پیغمبر علیہ السلام نے دعاواں کیتیاں۔ اور آئیے غور کیجئے میرے محبوب پیغمبر علیہ السلام دے پیارے صحابی سیدنا عبدالرحمن بن ابی عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے مصطفیٰ نے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے واسطے دعا کی تھی، اللہم اجعلہ ہادیا مہدیا وہد بھی، اے اللہ امیر معاویہ نو ہدایت عطا کر دے، مہدیا اللہ ہدایت یافتہ بنا دے، وہد بھی اللہ انہاں دے ذریعے لوگاں نو ہدایت عطا کر دے، ہدایت دا منبع تے مرکز۔ اور دوسری حدیث پاک تے غور کیجئے سیدنا ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے ایک دن میرے مصطفیٰ علیہ السلام سیری دا وقت ہے تے صحابہ کرام نو جگا رہے نے، بلا رہے نے، اے میرے صحابہ آؤ بابرکت کھانے والا جاؤ، سیری دے کھانے والا جاؤ۔ اور تہجد دے وقت میرے مصطفیٰ علیہ السلام نے دعا کی تھی، اللہم علم معاویۃ الکتاب والحساب وقہ العذاب۔ اے اللہ معاویہ نو حساب و کتاب سکھا دے، اللہ کتاب دا علم عطا کر دے، اللہ حساب دا علم عطا کر دے، وقیہ العذاب اللہ عذاب تو محفوظ کر دے۔ یہ جنتی صحابی نے میرے محبوب پیغمبر دی پیشین گوئی دے مطابق آئیے توجہ کیجئے صحیح البخاری دی حدیث پاک تو صحابہ دے سامنے عرض کراں تے اپنی بات مکمل کراں، جس تو ثابت ہوئے گا کہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جنتی نے سیدہ ام حرام رضی اللہ تعالیٰ عنہ جو سیدنا عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ دی زوجہ محترمہ نے
بیان کر دیا نے کہ میرے محبوب پیغمبر صلوات والسلام نے فرمایا اول جیش من امتی یغزون البحر قد اوجبوا، فرمایا میری امت دا سب نالوں پہلا جڑا کرو سمندر اندر جنگ کرے گا، غزوہ کرے گا، جہاد کرے گا، فقد اوجبوا، ایسے کرو تے اللہ تبارک و تعالی نے اپنی جنت نو واجب کر دیتا ہے۔ صحیح البخاری میرے پیغمبر فرماندے نے ایسے گروہ تے جڑا سب نالوں پہلے سمندری غزوہ تے جہاد کرے گا، ایسے سارے گروہ تے اللہ نے جنت نو واجب کر دیتا ہے۔ اور غور کیجئے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے دور خلافت اندر میرے محبوب پیغمبر دی پیشین کوئی ثابت ہوئی ہے، حق ثابت ہوئی ہے۔ پیغمبر صلوات والسلام نے صحابہ کرام سمندری سفر تے گئے نے، غزوے تے گئے نے، جہاد کیتا ہے۔ اس جہاد والے غزوے والے گروہ دے صرف ایک رکن ہی نہیں بلکہ اس گروہ دے سپہ سالار تے امیر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، جس کے بارے میرے پیغمبر فرماندے نے اول جیش من امتی یغزون البحر فقد اوجبوا، میرے پیغمبر فرماندے نے جنہاں نے سمندری جنگ کیتی، سمندر دے اندر جہاد کیتا، ایسے لوگاں تے اللہ کریم نے اپنی جنت نو واجب کر دیتا ہے۔ پتہ چلیا کہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جنتی نے اللہ کریم نے انہاں تے اپنی جنت نو واجب کر دیتا ہے۔ بہرحال ساڈا عقیدہ اور ایمان ہے کہ پیغمبر علیہ السلام دے ادنا تو ادنا صحابی بھی اعلیٰ تو اعلیٰ صحابی پیغمبر دے صحابہ کرام اہل بیت ساڑیاں اکھاں دے تارے نے، ساڑے سر دے تاج نے، ساڑے ماتھے دا جمر نے۔ پیغمبر صلوات والسلام دے سارے صحابہ اکرام اہل بیت اطہار ازواج مطہرات بنات سارے دے سارے میرے پیغمبر دے متعلقین ساڑے واسطے قابل تحریم قابل عزت احترام نے۔ آئیے محترم بائی دی فرمائش تے آخر تے چند اشعار صحابہ اکرام اور اہل بیت دے متعلق توجہ کیجئے، غور کیجئے پیغمبر صلوات والسلام دے صحابہ دے بارے کہ میں اہل بیت دا نوکر، میں نوکر خان صحابہ دا، میں اہل جڑا بندہ سمجھدا ہے کہ واقعی میں صحابہ دا نوکر ہاں اور اس نوکری نو فخر سمجھدا ہے، ذرا ایک دفعہ ہاتھ بلند کر کے کو سبحان اللہ۔ میں اہل بیت دا نوکر تے نوکر خان صحابہ دا، جنتی لوگ نے سارے، جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا۔ میرے دل وچ محبت ہے، میرے دل وچ محبت ہے، محمد دے گھرانے دی صلی اللہ علیہ وسلم، میرے دل وچ محبت ہے، محمد دے گھرانے دی، کراں ساری عمرانو کری اس آشیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، ہے ورثہ اہل ایمان دا، میں اہل بیت دا نوکر تے نوکر خان صحابہ دا، جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا۔ صحابہ اہل بیتاں تے نچھاور جان کر دے سن، کون کہندا ہے صحابہ اہل بیتاں نال بغض رکھ دے تھن؟ میرا عقیدہ تے ایمان نوٹ کیجئے، صحابہ اہل بیتاں تے نچھاور جان کر دے سن، تے اہل بیت وی ہر ویل دم انہاں دا بھر دے سن، انہاں وچکار رہندا سی، انہاں وچکار رہندا سی، سدا موسم بہاراں دا،
میں اہل بیت دا نوکر تے نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا تے میرا ایمان صحابہ دے بارے بس آخری جملہ پیغمبر صلوات و سلام دے صحابہ دے بارے میری محبت کیا ہے کہ صحابہ جان تو پیارے میری اکھیاں دہن تارے صحابہ جان تو پیارے میری اکھیاں دہن تارے اونا اولاد تن مندن اونا اولاد تن مندن سب اپنے دین تو وارے انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی ہے سرما میری اکھیاں دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر تے نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ السلام علیکم۔